دعوت خطاب دے رہا ہوں ذاکر اہل بیت سید منتظر مہدی صاحب. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. قرآن دی ابتدا تے بلند صلوات. صاحب تاج والمراج والبراق والعلام اسمه منور منقوشان في اللوح والكلام احمد انیل مصطفى اشرف الانبیاء والمرسلین. بلند صلوات. الصلاة والسلام على حسن المسموم وعلى حسین الغریب مقتول بیرز کربلا جندے بدن دے کپڑے کوئی نہیں. پہلا لفظ میں آکھے حسن مسموم. جتنے بزرگ بیٹھن سمجھ گئے جوانوں نو سمجھا ہونا چاہتا. مسموم اکوان دے نہیں جکو ایک دفعہ نہیں دو دفعہ نہیں کئی دفعہ ہزار ملے. ودو لفظ میں آکھے حسین الغریب. غریب کوان دے نہیں جدے سامنے سکی بھائن کھڑیاں دی ہوئے حسین. میں مجبور میں شام وجنا شام دے پاند ڈھیرے میں علی دی دیاں. سید رو کے پیاندے غریب تا کوئی نہیں. بابا جی نانے دی مجھن غریب کیتا جدا وسدائی تینا دے کپڑے آرزوان دے آئین. جدا اجڑ گیا بہن دی چادر کوئی نہیں بھرا دا کفن کوئی نہیں. حسین آخری ویلے اس تو وڈا کوئی مصائب نہیں ہوندا. بابا جی دے جملے تے میں جملہ سنا ہونا چاہتا. دا محرم کربلا دا میدان آغا صاحب تو آدھا تے میرا مولا بہین دے اگوان کھلو دے رو رو کے پیا دے آلیا بہین میں نو پرانا قمیض دے. آواز آیا حسین نہ تو غریب نہ میں غریب میں بھی علی دی دیاں. تم علی دا پترے آکھے دا میں جنت چمگا دیواں. گھنا قرآن اسا سید 1400 سال ہو گئے کیوں ودے روندے آئے. ایو ارمانے بہن دے سامنے کھڑا دے این واسطے نہ منگدا جو لوگانوں میں ڈساونا چاہتا جو میں امیرہ. این واسطے منگدا میں نو پرانا قمیض دے متا نانے دی امت رحمن دے وے. میری لاش تے میریاں بھیڑا ہونا میری لاش تے میریاں دھیاں ہونا. یوسف
یوسف دے نال مثال اکبر دی تے جاڑے دین انسان یوسف قرآن دی ایک آیت علی اکبر کل قرآن شاہ چکن لگا پال برچی دا دیتا ہے کل مرسل حیرانے جندے پیو کو ملکل موت اکھے تیرے اکبر دے ارمان حسین بادشاہ عزادارو جدا علی اکبر بادشاہ کٹو رہے حالت کیڑی ہے حسین دی اکبر دے پاس دیکھ فرمائن اکبر او میرا نانے دی شکل اللہ بچڑا تیرے بعد حسین جی کے کیا کرنے اکبر تو رہے میرے امام دی حالت کیڑی ہے سید پتر دے گھوڑے دے پچھو ٹر دے آندن اکبر تاریخ آنی ہے چند قدم گھوڑا آگے گھن گیا ہے وقت وال کے آیا ہے بابے دے قدمت یاترا کیا دے بابا میں نو اجازت دے میں نو میدان ونجن دے آواز آنی ہے حسین دا پتر سونا رو کے فرمائے دے حسین میرا سونا بچڑا او میرے نانے دی شکل اللہ بچڑا میری طرف اجازت آئی ہون حسین تے کو نہ سڑے سی عزادارو میرے مولا حسین جناب علی اکبر کو اجازت دیتی ہے اکبر دا گھوڑا میدان کربلا چاہے سونی جنگ کریں دا ودائی حسین دا اکبر یعنی کمینے ڈٹھے عزادارو انہا جتنے میں ہاشمی جوان لائن انہا دھوکھ نہ لائن دیکھ کے آندن اکبر تو جنگ ودہ کریں دے تیری پھوپیاں دے خیمہ نو بھا لگ گئی سید نے وال کے ڈٹھائے کہیں کمینے تیر مارا ہے کہیں کمینے گرز مارا ہے تاریخ آندھی ہے کمینے برچی ماری ہے اکبر کو لزین سملن نہیں ہوئی لہندی جاتے اکبر نے بابے کو ساڑ مارا ہے رو کے فرمائے دے بابا او میرا نبیان دا سلطان بابا بابا پتر دا آخری سلام ہوئی اکبر جدا بابے کو سلام والائے نہ سیدی آواز آنی اکبر جلدی نہ کرے میں بھی آندھا پیاں زمین کربلا تے حسین بادشاہ دی حالت کیڑیے حسین اٹھ دائے جھان پاؤں دائے وقت اٹھ دائے وقت جھان پاؤں دائے تاریخ آنی ہے میرے مولا دی آواز پیاں دیئے اکبر موسم تو میری آئی میرے نانے دی شکل اللہ ٹر تو پہ ہے حسین بادشاہ جدہ میدان کربلا چاہیں سید شبیر نے ڈٹھائے حالت کیڑیے سید شبیر دیکھ کے فرمائن کہیں ڈٹھا ہوئے میرے اکبر کو مسجد اقصا تو لہندا انج نائی لونا جمیں امت لائے مہراج تو واپس آندہ سید آندہ میں وچ دنیا دے مرکز ہاں اولاد دیاں درداندہ گم نور گیا ہے میری اکھیاں دا میں کو اکبر نظر نہیں آندہ حسین بادشاہ جدہ حقل ماریے حسین بادشاہ دے پچھوں ایک فقیر دی ساڑھائیے آواز آندھی ہائے جوان سید دی آواز آندھی تمہیں کوئی جوان مرائی ودائیں دیکھ کے آندھے میڈا نائی پر جیندہ ہائی بہت سونا جوان ہائی سیدی آواز آندھی نشانیاں ملا ایک جوانے جکو میں گلیندہ وداں دیکھ کے آندھے سمد گھوڑے دا سوار آئی سیدی آواز آندھی رکاب پکڑ کے سوار کرایا دیکھ کے آندھے غلابی پانگا ہے سید آندھے میں تا سفید بنائی آئی نانے دی امت غلابی کر چھوڑی ہو سی ماں سنین دی راضیوں نے دیکھ کے فرمائے دے سخی بنوائی سیدی آواز آنی ہے تینوں کی میں معلوم تھی ہے جو سخی آئی دیکھ کے آندھے جدہ آخری حملے تو واللہ ہے میرے پاس دیکھ کے آندھے جا کوئی پانی آئی ترے میں نو تس کھا گئی ہے پانی دے کیتے ہاتھ بار کڑھے اس میں ڈٹھائے
जिदा हाथ एडा सोना है उनका चेहरा केड़ा सोना हो सी। मैं सवाल किया शहजादा एक लादा मैनू अपना चेहरा विखा। 17 नकाब चेहरा च बांदस नकाब उल्टा है रो रो के आंदा चाचा राज राज वेख मेरी वेखण वाली मर्दी ने रह गई है। सैयद की आवाज आंदी है मैं गरीब दा पुत्र है। सारे रात हुसैन बादशाह दे पास देख के आंदा नहीं मनेदा तेरा पुत्र है। अज़ादारो मेरे मौला चंद कदम अकबर दी लाज नूर आएन या फकीर मेरे मौला दे गुआत बन के आंदे मन गया तेरा पुत्र है। आवाज आया सारे रस्ते ना भी मनेदा हुण क्यों मन गया है। रो के फरमांदा तू मेरे नाल टुरदा है तेरी दाढ़ी काली है। जिदा पुत्र दी लाज दे कोल आया है तेरी दाढ़ी सफेद हो गई है। मैं जानदा जिन्ना प्योवां दे जवान पुत्र टुर वजन उन्हां दियां दाढ़ियां सफेद हो वेंदियां हन। रो के आंदे दसा ए तेरा पुत्र व तू कौने ते कौने। आवाज आया मैं हुसैन ए अकबर अल्लाह गवाए हुसैन बादशाह अकबर को चावण दे इरादा कीता है। अकबर दी आवाज आंदी है बाबा मेरे एक पासे तीरे बे पासे रेते एक दफा तीर तेरे साफ कर मेरे खा जिन्ना जवान पुत्र टुर वजेन ना पीवा दी किवें निभदी है। अल्लाह गवाए हुसैन ने रेत साफ की है। अकबर ने बाबे दे पासे डिठा है रो के फरमांदे बाबा मैं तजीन तुझना मेरे चेहरे ते खा के तेरे चेहरे ते क्यों खा के रुना हुसैन ते रो के फरमांदे अकबर न रोवा तू एक दफा झड़िया है मैं तेरी लाज तई कई दफा झड़िया जिदा मैं झड़ पवा ओ हस हस के आंदे जेड़ा टुर नहीं सकदा इना अकबर लहाया। अल्लाह गवाए हुसैन अकबर को चाह के टुरना शुरू किया है। जमीन करबला अकबर दे पैरां दे बोसे खिलदी आंदी है। अकबर बा पुत्र नाल लेंदा है। हुसैन रो के फरमांदा अकबर मेरे नाने दी शक्ल वाला बचड़ा मैं भैणा नाल वादा कर आया जींदा घिन्ना सा। अकबर दी आवाज आंदी है बाबा एक भैण नाल मैं भी वादा कर आया बाबा मेरा 7वीं दा वादा आज 10वीं चढ़ाइए। आवाज आया अकबर मेरे नाल लेंदा जोर अल्लाह गवाए चंद कदम खयाम तो दूर आए अकबर प्यो दे हत्था तू लावना शुरू किया है। हुसैन आबाद दामन वधाया रो रो के आंदा जय मिलना जींदे अली अकबर को हुण जल्दी जला दिया